اندل المسالک کوئی اختلاف نہیں کہ غار دے اندر ہجرت دی رات جڑے دو سن انہاں تو مراد کون کون نے، ساریاں دا اتفاق اس بات تے، علماء اہل تشیع دا بھی، اہل سنت و جماعت دا بھی، سب دا ایدے تے اتفاق ہے، ایدے چ کوئی ذرا بھی اختلاف نہیں کہ وہ اسنین جڑے دو سن وہ کون کون سن، سب مندے نے او دے تو مراد ایک تے تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سن اور دوسرے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سن۔ بالکل ایدے تے کسے قسم دا اختلاف نہیں۔ آپ اہل تشیع دیاں بھی جملہ تفاسیر بے شک اٹھاؤ، تہران دیاں چھپیاں ہوئیاں ساریاں جتنیاں بھی، سارے اس بات تے اتفاق کر دینے وہ اسنین جڑے سن وہ دو جڑے سن انہاں تو مراد میرے آقا علیہ السلام نے اور دوسرے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ اسنین دوہاں نو کہندے نے، ثانی دا مضاف ہے، دوہاں وچوں دوجا وہ دوسرا کون ہے، ثانی تو مراد کون ہے؟ ایدے وچ دو اقوال نے علماء تفسیر دے کہ ایتھے دوسرا کنوں آکھیا، دو تے پکی گل ہے نا، ایک سرکار نے ایک حضرت ابوبکر نے، یہ تے گل پکی ہو گئی، انہاں 3 دن تے 3 راتاں غار وچ گزاریاں۔ ثانی تو مراد ایک قول ہے کہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو رب کائنات نے ایتھے ثانی آکھیا۔ او دی وجہ ہے کہ جدو غار دے اندر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غار دے اندر پہلے تشریف لے کے گئے، اولیت غار وچ داخل ہون دی حضرت ابوبکر صدیق دی سی، اور غار نو صاف کرن تو بعد جڑا پھر دوسرے نمبر تے آیا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سن۔ اس لحاظ نال اول حضرت ابوبکر صدیق ہو گئے اور ثانی میرے مصطفیٰ ہو گئے صلی اللہ علیہ وسلم۔ اگر اینو اس طرح پڑھے آ جائے کہ ثانی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو آکھیا گیا دوجے قول دے مطابق، تے پھر مقام اور مرتبے دا لحاظ رکھیا گیا کہ مصطفیٰ سونیا جدو تیرا وصال ہوئے گا تے وصال تو بعد افضل الخلق بعد الانبیاء میرا صدیق اکبر ہے، صدیق تیرا ثانی، بولو صدیق تیرا ثانی ہے۔ یہ دو میں اقوال تیرے اگے بڑی جلدی نال بیان کر کے اگے چلنا۔ رب کائنات نے فرمایا ثانی اثنین، دوواں وچوں دوسرا، اذ یقولو، فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار، ہما تسنیہ دا سیگا، فرمایا جدو دوویں سن غار دے وچ او کیفیت نقشہ کھچ کے فرمایا اذ یقولو لصاحبہ، جدوں فرما رہے سن مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اپنے صاحب نو، اپنے صحابی نو، لصاحبہ 1,14,000 یا 24,000 صحابہ وچوں اے افضلیت، اے مقام، اے مرتبہ، اے ٹائٹل جناب حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دے ہی حصے وچ آیا کہ قرآن مجید فرقان حمیدی نص سری تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا مقام صحابیت ثابت پیا ہوندا ہے۔ نص سری تو قرآن نے اور کسے واسطے انج ایکسپلین نہیں کیتا، نص سری تو جڑی مہر تصدیق مقام صحابیت تے سب تو ہی او مقام صحابیت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ واسطے ہوئی۔ پتہ چلیا کہ ہن جڑا نص سری دا انکار کرے گا یہ دا مطلب ہے وہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دا آپ دی صحابیت دا انکار پیا کردا ہے، تے اس واسطے نص سری دا انکار پیا کردا۔ جڑا نص سری دا انکار کرے گا وہ کفر تک جا پہنچے گا، وہ کفر تک جا پہنچے گا۔ پھر افضل الخلق بعد الانبیاء اور کنوں آکھیا جاندا ہے؟ اے جڑا نمبرنگ دا رولا پیا سوشل میڈیا تے پہلا نمبر کہدا ہے تے دوجا نمبر کہدا ہے، میں آکھیا اے نص سری تو مقام صحابیت دا اعلان کر کے اللہ نے فیصلہ تے فرما دیتا ہے بھی افضل الخلق بعد الانبیاء، اے میرا صدیق اکبر ہے، میرا اے صدیق اکبر ہے۔ اور ثانی اثنین، ثانی حضرت صدیق اکبر نو فرما کے فیصلہ تے فرما دیتا کہ میرے مصطفیٰ تو بعد مصلی امامت تے جڑا بوے گا وہ میرے مصطفیٰ دا ثانی ہوے گا، افضل الخلق بعد الانبیاء۔ اور کنوں آکھیا جاندا ہے؟ اذ یقول لصاحبہ،